السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو جناب؟ سوہنا رب تہانوں جتھے جتھے تسی آؤ، تہانوں خوش باش رکھے، تہاڈیاں ساریاں مشکلاں نوں آسان فرمائے، تہاڈے دل دیاں ساریاں جیہڑیاں حسرتاں نیں، اوہنوں رب سوہنا پوریاں کرے۔ ٹھیک ہے، تے سعودی عرب تے کرونے دا فیر اک وار رولا پے گیا ہے۔ کافی چیزاں چینج ہو گئیاں نیں۔ آخری دو ترے دیہاڑیاں وچ فلائٹاں جیہڑیاں نیں آؤنیاں باہروں بند ہو گئیاں نیں۔ فیر کجھ مثلاً فرض کر لو ہوٹلاں تے جیہڑا کھان پین سی، اوہدے تے مثلاً پابندی لگ گئی کہ تسی اوتھے بہہ کے۔ ہاں جناب علی حسن صاحب، وعلیکم السلام جی۔ جی علی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے مثلاً اس توں بعد ہوٹلاں تے پابندی لا چھڈی نیں کہ تسی اوتھے بہہ کے کھانا پانا نہیں کھا سکدے، کٹھے تسی کدے بندے چک کے کٹھے نہیں ہو سکدے۔ تے ہور وی کافی چیزاں چینج کیتیاں نیں ایہناں دیہاڑیاں وچ، ایہہ لاسٹ دو یا ترے دیہاڑیاں دے وچ وچ۔ کافی فرق پیندا ہے۔ جیہڑے بندے مثلاً فرض کرو تیار ہوئے ہوندے نیں، جیہڑے بندے چھٹی گئے نیں، اوہناں نوں بڑی مشکل ہے، کیونکہ ٹکٹاں اوکے ہوئی ہوندیاں نیں۔ ہن ٹکٹ تہاڈی اوکے ہوئی ہے تے تسی مثلاً آؤنا ہے یا جانا ہے، تے فیر مختلف قسم دیاں سوچاں دل وچ آؤندیاں نیں۔ ٹھیک ہے، وی میں گیا تے فیر کی ہووے دا؟ ٹھیک ہے جی۔ مثلاً جناب وسیم وسیم صاحب، جناب وسیم صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے اوہ فیر بندہ مختلف قسم دیاں سوچاں سوچدا ہے، بھئی پتہ نہیں ہن میں گیا تے فیر واپس آون ہووے دا کہ نہیں۔ چھٹیاں مخصوص دیہاڑے ہوندے نیں، تسی چھٹی جاندے ہو نا، تے گن کے اوہ دیندے نیں دیہاڑے کہ اینے دیہاڑے دے وچ وچ آؤنا جی، ٹھیک ہے۔ میرا اپنا دل سی پاکستان جان تے، تیاری وچ ساں یا ہے وی ہاں۔ سفیان گجر صاحب جناب، ہاں جی سفیان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے پاکستان جان تے دل سی پاکستان تے، لیکن تھوڑا جیہا ہن وچ رولا پے گیا، ہن شش و پنج وچ پئے آں۔ تے جی اللہ دا شکر ہے، بالکل سفیان صاحب، بالکل ٹھیک ٹھاک۔ تے بہرحال رسک لاں گے، میں تے پاکستان جاواں گا انشاءاللہ۔ اصل وچ کرونا ہن، اسی جیکر کہندے یوزڈ ٹو ہو گئے ہاں۔ ٹھیک ہے، کسے بندے دے مثلاً اگر لت وچ درد نکلے تو اک یا دو دن ٹھیک ہو جائے، ٹھیک ہے، اوہ کدے فیر ٹھیک ہوندا ہے، کدے فیر آ جاندا ہے، ٹھیک ہوندا ہے، اوہ فیر بندہ اوہنوں ہل جاندا ہے اوہدے نال نال ہی۔ صحیح ہے کہ نہیں؟ اوہنوں پتہ ایہہ کدے چنگا، کدے ماڑا، کدے زیادہ، کدے تھوڑا۔ ایہہ چلدا ہی رہنا میرے خیال ساڈے نال۔ ایہہ دنیا دی جیہڑی سافٹ ویئر جیہڑی چینج ہوئی ہے نا، ایہہ ہن ماڑا چنگا نال نظام ایہہ چلدا ہی رہنا اس طرح ہی۔ ٹھیک ہے، تے فیر اسے طرح ہی گزارا وی کرنا پینا ہے۔ چلو، کدے ٹر گئے، کدے آ گئے، کدے رسک which, کدے کرفیو لگ گیا، کدے اونج ویسے انج ہو گیا۔ لیکن تسی یقین کرو، میں تے حیران ہاں لوکاں توں کہ نیوز چینل جیہڑے نیں، اوہ تے اپنی ریٹنگ جیہڑی اوہدے واسطے بڑے بڑے دعوے کردے نیں، انج ہو گیا، اوہ ہو گیا، فلائٹاں بند سی۔ فیس بک نوں کھولو، یوٹیوب نوں کھولو، ٹک ٹاک تے تسی چیک کرو، جدھر تسی دھیان مارو جناب، ہر بندے نے اک ہی رولا پایا ہے۔ ٹھیک ہے، انج ہو گیا جی، کرفیو لگ گیا جی، فلانا کم ہو گیا جی۔ او یار، میری گل سنو، ایہہ ذریعے جیہڑے نیں نا، انٹرٹینمنٹ والے نیں۔ کاشف انور صاحب، ہیلو جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک کاشف صاحب، تسی سناؤ۔ تے انٹرٹینمنٹ واسطے مثلاً اک بندہ پوری دیہاڑی تھکیا ٹٹیا، اگر راتیں آ کے شامی جھٹ فیس بک تے آ کے یا یوٹیوب تے آ کے کوئی تھوڑی انٹرٹینمنٹ چاہندا ہے، تے تسی اوتھے وی اوہنوں ڈراندے ہو پئے، انج ہو گیا جی، اتنے بندے اودھر ٹر گئے جی، ایہہ کرونا انج کر رہیا تے اوہ کر رہیا۔ پہلی تے گل ہے کہ جناب فلیکس پوائنٹ، ہیلو سر جی، سر تہاڈا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تے ہائے سر جناب، ساڈے ولوں وی ہائے جی، ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ اچھا، ہن ایہہ ہے کہ مثلاً پاکستان وچ تسی کر لو، ایتھے تے پاکستان دی نسبت بڑا فرق ہے۔ اک تے ایتھے قانون جیہڑا بڑا ٹائٹ ہے۔ جی رپلائی سر دینے آں نا پئے سر جی تہانوں، فلیکس پوائنٹ والیو، تہانوں رپلائی تہانوں ہی تے دینے آں پئے، ہور کیہنوں رپلائی دینے آں پئے جی۔ اویس منظور چوہدری صاحب، السلام علیکم سر۔ وعلیکم السلام جی اویس صاحب۔ فلیکس پوائنٹ والیو، دسو جناب، حکم کرو، تابعدار جناب اسی تہاڈے۔ تے اویس منظور صاحب، تسی سناؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اویس منظور صاحب جناب، کویت توں تعلق، بھمبر آزاد کشمیر والی سائیڈ تے۔ اچھا، تے میں گل کردا سی پیا جناب جبران، السلام علیکم انکل جی، کیسے ہیں آپ؟ جی ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ جبران صاحب، تسی سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ اچھا، میں گل کردا سی پیا کہ مثلاً جس ویلے کرونا نواں نواں آیا سی یا نویں نویں بیماری پیدا ہوئی، تے اس ویلے بڑی کیئر کیتی گئی۔ ہن آ کے اک تے اینی لمے ٹائم واسطے ہر بندے کول اینی کیئر نہیں ہوندی۔ لیکن میں، صحیح گل ہے، میں قربان جاں سعودی گورنمنٹ دے، زبردست، زندہ باد، کہ ماسک تسی سعودی عرب وچ اگر جیہڑا بندے رہندے نیں پئے، اوہ دسن گے کوئی بندہ ماسک پان توں بغیر باہر نہیں نکل سکدا۔ ٹھیک ہے۔ اور سر جی کیوں نہیں جی؟ تہانوں نہیں رپلائی دینا تے کیہنوں نہیں دینا فلیکس والے جی، تابعدار جی جناب۔ تے جناب چوہدری محمد اسحاق صاحب جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک سر۔ جناب ماشاءاللہ جی، بھا جی کی حال ہے جی؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے، بالکل ٹھیک ٹھاک، سوہنے رب دا شکر ہے۔ اچھا، میں اگے وی کافی دفعہ تہاڈے سجناں دوستاں کی گزارش کرنا کہ جس ویلے تسی کسے یوٹیوب تے، فیس بک، جناب چوہدری راسب سبحانی صاحب جناب، ماشاءاللہ جی، شکریہ سر۔ کی حال ہے جناب؟ جی ٹھیک ٹھاک، سوہنے رب دا شکر ہے سر، بالکل ٹھیک۔ میاں غضنفر صاحب جناب، السلام علیکم۔ وعلیکم السلام جی میاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے یاسر صاحب پئے کہندے جی او بھا جی۔ جی جناب، شکریہ، مہربانی۔ تے میں گل کردا سی پیا کہ جس ویلے تسی فیس بک تے، یوٹیوب تے آندے ہو، کئی ایسے بندے تہانوں ملدے نیں جنہاں نوں تہاڈی کدے ملاقات نہیں ہوئی۔ کوشش کریا کرو، جتنا چنگا، جتنے اخلاق نال، جنے پیار نال کہ تسی کسے نال اوہ جھٹ گزار سکو، جیہڑا جھٹ تسی فیس بک یا یوٹیوب نوں دیندے ہو، اوتھے کوشش کریا کرو کہ تسی بہتر توں بہتر طریقے نال ہر اوہ گل کریا کرو۔ جناب طاہر ندیم صاحب جناب، السلام علیکم۔ وعلیکم السلام جناب طاہر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیونکہ دیکھو، تہانوں دنیا ویکھدی ہے پئی۔ جے دنیا ویکھدی ہے پئی، تے صاف ظاہر ہے فیر جے اگر تسی کوئی چنگے طریقے نال گل کرو گے تے دنیا کہے گی کہ ایہہ بندہ بڑا ہی چنگا سی۔ ٹھیک ہے۔ جناب چوہدری آصف صاحب پئے کہندے جناب، فائیو سٹار DVD زندہ باد۔ جی شکریہ، بہت بہت مہربانی بھائی جی۔ بھائی راسب، اصل وچ پتہ کیا ہے کہ مثلاً ایہہ سارا تہاڈا پیار ہے، ورنہ نکا جیہا، میں بڑی واری ایہہ گل کہنا ہونا جناب۔ جی سر جی، محمد اسحاق صاحب کہندے پئے، کتھے دے ہو تسی؟ سر جی، نکا جیہا پنڈ باصریاں، ڈینگا روڈ کھاریاں، ٹھیک ہے جی، کھاریاں توں 8-9 کلومیٹر ڈینگے روڈ تے ساڈا پنڈ ہے، تے تحصیل کھاریاں، ضلع گجرات ہے۔ وچ کامنٹس چ جناب چوہدری جعفر خان، جناب بدو والے جناب۔ جی سر، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تے ایہہ سارا سجناں دوستاں دا پیار ہے۔ میں جیہڑی گل کرنا پیا کہ جیسے تسی فیس بک تے، جناب کاشف انور صاحب، جناب ٹھیک ٹھاک ہو؟ جی اللہ دا شکر ہے، کیونکہ جس تسی سامنے آندے ہو نا، جناب شکیل گجر صاحب، ماشاءاللہ جی، شکریہ سر شکیل صاحب، تسی سامنے آندے ہو۔ فیر اک ہور چیز ہے، چوہدری جناب سجاد اکرم صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تے کوشش کریا کرو کہ تسی ایہو جیہیاں گلاں کرو یا ایہو جیہا کوئی کم کرو کہ جنہوں لوک مثلاً پسند کرن۔ جناب احتشام اصغر صاحب، جناب ماشاءاللہ جی، شکریہ احتشام صاحب۔ تے پنڈاں دا کوئی مشکل نہیں ہے، پنڈ دور ہون، نیڑے ہون، دلوں بندہ دور نہیں ہونا چاہیدا کسے کولوں، ٹھیک ہے۔ تے جناب چوہدری اخلاق مٹواں والا صاحب، جناب لالا جی السلام علیکم۔ وعلیکم السلام جی اخلاق صاحب۔ جناب چوہدری اخلاق صاحب مٹواں والے توں، جناب لالے مشتاق دے نکے ویر، ٹھیک ہے، ایتھے ساڈے کول ایتھے ہوندے نیں۔ میں گل کردا سی پیا کہ ساڈے، میں اگلے دن وی گل کیتی کہ ساڈے جیہڑے اکثر اختلافات نیں نا آپس وچ۔ جناب حسن موویز، ہائے جی، ساڈی طرفوں وی ہائے جی بھائی جی۔ تے ساڈے جیہڑے اکثر اختلافات نیں نا آپس وچ، میرے، تہاڈے، کسے دے، ایہناں چوں تقریباً تسی ایہہ کر لو کہ تقریباً 90% ایسے نیں جیہڑے غلط فہمیاں دی بنیاد تے نیں۔ جی شکریہ سر، بہت مہربانی، thank you. نمبردار ساقی گجر جناب، میثم توں بھائی سائیں سہیل دے پنڈ توں جناب۔ جناب شکیل گجر صاحب حاجی چک توں آئے ہو، حاجی چک والے ہو، لالے انور دے پنڈ والے ہو۔ اچھا جناب حسن مووی صاحب، شکریہ جناب، بہت مہربانی، thank you sir. میں گل کرنا پیا کہ جیہڑے ساڈے نارمل اختلافات نیں نا ساڈے گھراں وچ، اسی کسے نال، بھین نال رنج آں، بھرا نال رنج آں، مامے نال رنج آں، بھوا نال رنج آں۔ جبران، ماشاءاللہ جی، زبردست جی، شکریہ، thank you. تے اوہ اختلافات دی میرے اپنے خیال وچ 80-90% جیہڑی ہے نا، مثلاً بنیاد، اوہ غلط فہمی ہے۔ اسی کدے کسے کولوں پچھیا ہی نہیں۔ مینوں اگر آ کے اک بندہ کہندا ہے نا کہ بھائی جی، تہانوں فلانا بندہ گالاں کڈھدا سی پیا، یا فلانا بندہ جناب تہاڈے خلاف اوتھے بندیاں چ بہہ کے بڑیاں گلاں کردا سی پیا، میرا حق بندا ہے اس بندے نوں پچھنا، اوہنوں کہنا کہ بھائی جی، اوہ کی گل ہوئی ہے، کیہڑی غلطی ہوئی ہے جیہدے توں تسی میرے نال اختلاف کردے ہو پئے یا تسی مینوں گالاں کڈھدے ہو پئے۔ اسی جناب میاں غضنفر چکوڑی میانی توں جناب جی، جناب چکوڑی میانی والیو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ بڑے پیار والے بندے جناب۔ جناب، جی، ایس ویلے یونان وچ نیں جی، ٹھیک ہے جی۔ جناب عدنان سرور صاحب، جناب، سلام، ماشاءاللہ جی، شکریہ سر، thank you. میں گل پیا کرنا کہ ساڈے جیہڑے اختلافات نیں نا، اوہ غلط فہمی دی بنیاد تے ہوندے نیں۔ اسیں کسے نال جا کے ویریفائی نہیں کردے، اسیں کسے نال جا کے کلیئر نہیں کردے۔ جے مینوں تسیں آکھیا نا کہ اوہنے گالاں کڈھیاں، تے میں کہنا ٹھیک ہے، اوہ اپنے گھر سی، اپنے گھر۔ نہیں، مینوں اوہدے کول جا کے پچھنا چاہیدا ہے۔ جناب سونا جی، شکریہ سر۔ میں تہانوں اک واقعہ سنانا۔ اک مولوی سی تے مولوی دی دوستی ہو گئی اک ہور بندے نال۔ جس بندے نال دوستی ہوئی نا، تے شروع شروع چ فیر پیار گھٹ سی، فیر ودھدا گیا، چنگا ودھ گیا پیار اس بندے دا تے مولوی صاحب دا۔ سوچیا سی اک دیہاڑے، جناب سجاد اکرم صاحب، ماشاءاللہ جی، گنجیاں توں جناب سجاد اکرم صاحب، جی، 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 بھائی جی، کیا حال ہے؟ اچھا، تے جسے مولوی صاحب نال پیار ودھ گیا نا اس بندے دا، جناب انصر عباس، بہت خوب بھائی جی، شکریہ سر، thank you. چلو، مولوی صاحب نال پیار ودھ گیا تے اوہنے مولوی صاحب نوں گھر چا بلایا۔ جناب ماجد گجر صاحب، جناب، نائس، شکریہ سر، thank you. اوہنے مولوی صاحب نوں گھر بلایا جناب، پیار ودھیا، اوہنے گھر بلایا۔ اوہنے کہیا، مولوی صاحب، اج ساڈے گھر آویو تے روٹی شوٹی تہاڈی پکائی ہے۔ کوئی سونے دا کل ماہیا تے لوکاں دیاں رون اکھیاں، ساڈا روندا اے دل ماہیا۔ اوہ لنگھ گیا، رستہ نکل گیا۔ کمنٹس تھوڑے تیزی نال آندے نیں پئے۔ میں ہن تہاڈے ماہیا، ہن مینوں پتہ نہیں کیہنے ماہیا کیہدا سی یار، اک منٹ مینوں دیکھنا پئے گا۔ جناب اسحاق صاحب پئے کہندے نیں سونے دا کل ماہیا۔ اچھا، اچھا، کہندے نیں کوئی سونے دا کل ماہیا تے فیس بک تے رش بڑا ہے، سانوں واٹس ایپ تے مل ماہیا۔ جی جناب، میں تہانوں دسنا نا بھائی، جی، چڑی بنے اتے بہہ گئی آ تے آکھیں میرے سجناں نوں قید تھوڑی جنہی رہ گئی آ۔ وی کجھ دیہاڑیاں تک انشاءاللہ اللہ خیر خیر کرے تے پاکستان وچ آواں گے، ٹھیک ہے جی۔ تے جناب، فیر پاکستان چ جیہڑے سجناں دوستاں نال ملاقاتاں کراں گے، ٹھیک ہے، کجھ دلاں دیاں سناں دے، کجھ دلاں دیاں سناواں دے۔ گل میں سنانا پیا تہانوں، مولوی والی گل بڑی سنن والی ہے، صحیح گل ہے، چس والی ہے۔ اچھا، جدوں مولوی صاحب نال پیار ودھ گیا نا، میں دیکھنا کمنٹس پچھے جناب۔ جی ویل، جی شکریہ سر۔ تے جس ویلے پیار ودھیا مولوی صاحب نال، تے اوہنے آکھیا، اج تہاڈی ساڈے گھر دعوت ہے مولوی صاحب۔ اچھا، دعوت کسے نوں دینا یا کسے دی دعوت قبول کرنا، ایہہ دوئے سنت رسول نیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ تسی کسے نوں اپنے گھر انوائٹ کردے ہو، دعوت دیندے ہو، روٹی شوٹی اوہنوں کھوالدے ہو، تے یا تسی کسے دی دعوت نوں قبول کردے ہو، ایہہ وی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ مولوی صاحب دعوت قبول کیتی، گھر گئے اوہناں دے۔ جدوں گھر جا کے تے بیٹھے تے اوہ جیہڑی اوہدے گھر والی سی نا اس بندے دے، کہندی بھئی جیہڑے مولوی ہوندے نیں، لالچی بڑے ہوندے نیں۔ اوہنے آکھیا، کرم والی، کے کرنی ہے، میرا بڑا یار ای، صحیح گل ہے، بڑی پیڈی دوستی میری تے مولوی دی۔ اوہنے آکھیا، پر میں تینوں دسنی آں بھئی بڑے لالچی ہوندے نیں۔ اوہنے کہیا، تیرا ذہن نہیں ہووے۔ نہیں، کہندی، آزما لینے آں۔ اوہنے کہیا، آزما لے۔ اوہنے کے کیتا، جس ٹرے وچ روٹی شوٹی رکھی نا، چاول تے گوشت تے باقی چیزاں، نال اوہنے سائیڈ تے نا پیسے چا رکھے، 1000، 1500، 2000، 4000، 5000، پیسے نال چا رکھے۔ جناب چوہدری زبیر ٹینڈا صاحب، ماشاءاللہ، گڈ جی، شکریہ زبیر صاحب۔ اچھا، جدوں پیسے رکھے نا، تے مولوی صاحب اگے اوہنے روٹی شوٹی رکھی، کہندا، مولوی صاحب، مثلاً گل ایہہ اے، تسی کھاؤ، میں کولے بہواں گا نا، تے جھاکا جیہا رہوے گا، تسی کھل کے نہیں کھان لگے، تے تسی کھاؤ، میں فیر آ جانا۔ مولوی صاحب نے جدوں روٹی شوٹی شروع کیتی، دیکھیا سائیڈ تے پیسے پئے نیں۔ اچھا، جناب علی حیدر مغل صاحب، ماشاءاللہ جی، شکریہ سر، thank you جی۔ اچھا، جس ویلے اوہ روٹی واپس گئی نا، اوہ واپس خالی بھانڈے لے کے گیا۔ جی، 13 سے پہلے آنا ہے پاکستان۔ جی، میں تقریباً میرا اپنا خیال ہے کہ میں 13 نوں شاید میں وی جاواں گا پاکستان، انشاءاللہ۔ اچھا، جس ویلے اوہ، مثلاً، واپس گئے نا بھانڈے، تے وچ پیسے کوئی نہیں سن۔ بیوی نے آکھیا، میں تینوں آکھیا سی نا کہ مولوی جیہڑا اے پیسیاں پچھے جائے گا۔ اوہنے آکھیا، کرماں والی، فیر میں کے کراں، یار ہے نا۔ تے چنگی مندی، میاں صاحب نے آکھیا، وا چنگی مندی سجناں کولوں تے سہہ واری ہو جاندی۔ یار یاراں دا گلہ نہیں کردے، اصل پریت جنہاں دی، ٹھیک ہے۔ اوہنے کہیا، خیر ہے، کوئی نہیں گل، مشکل کوئی نہیں ہے، جے مولوی پیسے چک لین تے خیر ہے۔ پر دل ٹٹ گیا، اندروں ہل گیا بندہ، وا میرا بڑا یار آہا، تے میں ایہنوں ہور مقام تے تولدا ہا، میں ایہنوں ہور، میری سوچ آہی، میرا اک ہور نظام آہا، ایہنے ایہہ کم کیتا اے۔ ایہنے اگر پیسے چکنے تے مینوں آکھدا مینوں لوڑ اے یا جو کجھ وی اے۔ بہرحال مولوی صاحب ٹر گئے۔ ایہہ مولوی صاحب گئے تے دل کھٹا ہو گیا اوس بندے دا، مولوی صاحب ولوں دکھ ہویا کہ دوست آ، معیار نہیں سی اوہناں دا۔ جے نکھڑے نا، اگے مولوی صاحب نوں مثلاً راہ چ مل کے، جسے ملنا، جپھا مار کے ملنا، حال احوال پچھنا، اوہنے اوہ حال احوال پچھنا چھڈ دتا مولوی نوں۔ اچھا، دوروں کتے لنگھدے شنگھدے، "السلام علیکم جی، ہاں جی، کیا حال ہے سر، ٹھیک ہو؟" بس اینا کو نے کر لینا۔ مولوی نوں پتہ لگ گیا کہ کم خراب ہو گیا۔ اچھا، ہن نہ اوہنے کوئی غلط فہمی دور کرن دی کوشش کیتی تے نہ اوہنے، رنج ہو گیا آپس وچ۔ سبب کے بنیا؟ اوہ پیسے۔ وقت لنگھ گیا، ٹائم لنگھدا گیا، اک اک کر کے دو دیہاڑے گزردے گئے، کوئی 6 مہینے، 7 مہینے، سال گزر گیا، سال ہی کر لو چلو۔ سال گزریا تے مولوی دی اپنی گھر والی نوں، جیہڑا بھائیا سی نا اوہ اپنی گھر والی نوں کہندا وا، "کرماں والیے، مولوی دی دعوت فیر نہ کریے؟" کہندی، "اودوں کیتی نہیں آہی؟" کہندا اے، "کیتی ہی، سجن بندہ اے، فیر کرن چ کی حرج اے، دعوت کرنے آں۔" اوہنے کہیا، "ٹھیک اے، جکن تسی راضی ہو۔" جیہڑیاں چنگیاں جنانیاں ہوندیاں نیں نا، میں اک گل ایتھے اک ہور تہانوں دساں، اکثر میں یاراں دوستاں نوں کہنا کہ دوانے دا تے چنگی جنانی دا، ٹھیک اے، تے سعودی عرب وچ کفیل دا، ایہہ ویاہ کرن توں بعد ہی پتہ لگدا اے۔ ویاہ کرن توں بعد پتہ لگدا اے کہ بیوی کس ٹائپ دی اے۔ ویاہ کرن توں بعد، مثلاً دوانا لیا کے اوہنوں چیرن توں بعد پتہ لگدا اے کہ سوہا اے کہ وچوں چٹا نکلنا اے۔ کفیل اوتھوں آویے، فیر پتہ لگدا اے کہ کس ٹائپ دا اے، کس حساب دا اے۔ بہرحال جی، جیہڑے مین جی اوہناں نے پارٹی کیتی، مولوی صاحب فیر آ گئے، بیٹھے۔ اوہنے کہیا، "اج میں مولویاں ساریاں دل دیاں کراں دا۔" جناب فیصل گجر صاحب، جناب، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام فیصل جی، کیا حال اے؟ ٹھیک ہو؟ اوہنے کہیا، "اج میں مولوی کول ساریاں پچھاں دا دل دیاں۔" بیٹھے تھلے دوئے۔ اوہنے کہیا جی جناب، کہندا اے، بیٹھے نیں تھلے تے، کہندا، "مولوی صاحب، اک گل آکھاں؟" کہندا، "آکھو۔" کہندا، "میں تہاڈی بڑی عزت کردا سی، میرے دل وچ تہاڈا بڑا احترام سی۔" مولوی صاحب کہندا، "مینوں پتہ اے۔" تے کہندا، "فیر میں تہاڈا سلام دعا لینا چھڈ دتا۔" کہندا، "جی مینوں پتہ اے ایہدا وی۔" تے کہندا، "فیر دوروں دوروں تہانوں ہیلو ہائے کردا سی۔" مولوی صاحب کہندے، "مینوں پتہ اے، توں اگلی گل کر۔" کہندا، "بھئی مولوی صاحب، وجہ ایہہ ہوئی سی، بس تسی، میں ٹرے چ پیسے رکھے تے تسی چک لئے۔ ٹھیک اے، میرے تے تہاڈے پیار دی جیہڑی اے نا، ایہی وجہ، ایتھوں خراب ہویا سی۔ ٹھیک اے، ایتھوں اسی نکھڑے ساں۔" جناب سلیمان ابراہیم صاحب، کیا حال اے؟ ٹھیک ہو؟ تے کہندا، "ایتھوں اسی نکھڑے ساں۔" مولوی صاحب آکھیا، "اینی گل آہی، توں مینوں پچھنا تے آہا نا، توں مینوں پچھنا، سجن اے نا، توں مینوں پچھنا تے آہا نا کہ یار پیسے کدھر گئے نیں؟" مولوی صاحب نے نا نال ہی مثلاً باری سی پئی، باری دے اتے نا قرآن پاک پیا سی۔ قرآن پاک لیا کے بسم اللہ پڑھ کے اوہنوں کھولیا، جیہڑے پیسے اوہنے دتے سن، جناب چوہدری ریاض صاحب، جناب سلام، جناب وعلیکم السلام، جیہڑے پیسے اوہنے دتے سن نا، جناب عبدالشکور صاحب، ماشاءاللہ جی، شکریہ۔ اچھا، اوہنے نا کھول کے، مولوی صاحب نے قرآن کھولیا نا، جیہڑے پیسے اوہنے اوس روٹی دے نال رکھے سن نا، اوسے طرح اوہناں کاغذاں چ ہی اوہ پیسے اوہدے وچ پئے سن قرآن پاک دے۔ مولوی صاحب آکھیا، "بھئی، توں مینوں پچھنا تے آہا نا، اینی دیر ہو گئی اے، توں مینوں۔" جی اللہ جی، جناب فیصل صاحب پئے کہندے، "اللہ دا شکر اے۔" تے توں مینوں پچھنا تے آہا نا، غلط فہمی دور کرنی ہی نا۔ توں چھڑا اپنے گھر ایہی سوچ کے بہہ گیا کہ مولوی بندہ ٹھیک نہیں تے اوہ روپیے کھا گیا یا روپیے چک کے لے گیا، ٹھیک اے؟ توں مینوں پچھدوں، ٹھیک اے، یا توں ایہنوں قرآن نوں جے کھولدوں، جے چنگا بندہ ہوندوں، قرآن نوں کھولدوں، تے فیر وی تینوں کلیئر ہو جانا سی اوہ پیسے کدھر گئے نیں۔ سر جی، میری اس پوری گل دا مقصد ایہہ اے کہ تسی اکثریت ساڈے وچوں جنے اسی بندے آں نا، اکثریت اوہ اس طرح دی اے کہ اسی جس ویلے مینوں کسے بندے نے آ کے دسیا نا کہ فلانا بندہ، جناب چوہدری فیاض احمد صاحب، ماشاءاللہ جی، جی جناب، کہ مینوں کسے بندے آکھیا کہ مینوں فلانا بندہ گالاں کڈھدا پیا، تے میں اس ویلے من جانا، ٹھیک اے، میں کہنا واقعی کڈھدا ہووے دا پیا، بجائے اس کے میں اوہدے کول جا کے پچھاں، وئی بھائی گل کے وجہ سی جیہدی وجہ توں مینوں گال کڈھی اے۔ یا جناب علی اکبر صاحب، جناب کیا حال اے جناب؟ ماشاءاللہ جی، شکریہ سر۔ تے تاکہ کم از کم میں اوہدے کول پچھاں تے سہی نا کہ بھائی جی، وئی کیہڑی گل آہی یا کس وجہ توں آ کے کہ تسی میرے نال ایہہ کم کیتا ہویا۔ ساڈے چوں اکثریت جیہڑی ہے، میں، تسی دیکھو نا، تسی لنگھدے ہو پئے، میری تہاڈی اگر تھوڑی بہت نہیں لگدی، میں کھنگھیا، تسی آکھنا میں تہاڈے واسطے کھنگھیا۔ پکی گل ہے۔ میرے کہندے نیں، دیکھیں کول توں لنگھیا، ہن کھنگھیا نا۔ اینیاں اینیاں گلاں توں بھیڑیو اسی رولے پا کے بیٹھے آں۔ نہ کوئی وچ مسئلہ ہے، نہ کوئی گل ہے، نہ بات ہے۔ فیر ایہہ ہی من لئی گل، تہاڈی من لئی، اگلا بندہ چنگا نہیں۔ جے اگلا چنگا نہیں تے تسی چنگے بنو نا۔ اک بندہ نہیں چنگا، اوہ تے بھیڑا ہے نا اونج ای۔ تہاڈے کاغذاں چ تسی پئے کہندے اوہ بھیڑا ہے، واقعی بھیڑا ہے۔ تسی چنگے بنو۔ بھا جی، تسی وی تے اوہی گل کردے ہو جی۔ شکریہ سر۔ جناب کاشف انجم صاحب پئے کہندے جی ایکسلنٹ میسج جی، شکریہ سر۔ محبوب یوسف صاحب جناب، بہت نائس جی، شکریہ جی، مہربانی جناب۔ بھائی جی کیا حال جی؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے جی محبوب صاحب۔ تے تسی دیکھو نا، جے اوہ بھیڑا ہا تے تسی وی اوہدا برابر ساتھ دتا ہے۔ جے اوہنے چنگی کوئی نہ کیتی، اوہنے کہیا پتہ نہیں کھاریاں توں جاندیاں راہ وچ کلی ہوئی بس کر رہی سی، جہلم تے، کھاریاں توں جاندیاں راہ جہلم تے چاہ پیتی تے غلطی ساڈی وی سی، چنگی سجناں وی نہیں کیتی۔ دوئے والے اک ٹائپ تے ہو جاندے ہو، دوئے والے اکو جیہے کم کردے ہو۔ نہ تہانوں، تسی کہندے ہو مینوں دی کوئی لوڑ نہیں، اوہ کہندا ہے تے جے تینوں نہیں ہے تے مینوں وی تیری کوئی لوڑ نہیں۔ اچھا، اسے وقار گجر صاحب جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو؟ شکیل گجر صاحب پئے کہندے جناب جی، بالکل جی، شکریہ سر۔ سر جی، لوڑاں ہوندیاں نیں، جتھے تہاڈے بھرا نے کھلونا ہے نا، قسم رب دی اوتھے کوئی بندہ نہیں کھلو سکدا۔ جیہڑی تھاں اس بندے دی ہے نا، تہاڈے ویر دی ہے نا، جیہڑی تھاں تہاڈی بےبے دے جائے دی ہے نا، اوتھے دنیا پوری کھلوا لو، کوئی بندہ فٹ نہیں ہون لگا اوتھے۔ اوتھے اوہ نہیں فٹ ہونا۔ ایہہ اوہدی تھاں ہے، ٹھیک ہے؟ جنے مرضی اگوں پچھوں اکٹھے کر لو، ٹھیک ہے؟ جیہڑی چس، جیہڑا سواد، جیہڑیاں دل دیاں سانجھیاں لالے نال ہونیاں نیں نا، اوہ دوجے نال کدے نہیں ہونیاں۔ اچھا، اک میں پچھلے ہفتے آکھیا سی کہ میں نا اک تہانوں گل دساں گا۔ دیکھو، پتہ کیا ہے، میں ایتھے اک ہسپتال چ کم کرنا پچھلے تقریباً 28، 29 سال توں، ٹھیک ہے۔ جناب محبوب صاحب پئے کہندے جی، میسج تے ٹر گیا۔ جناب بھائی جان، پاکستان چکر نہیں لانا؟ جی، میں اگے گل پیا کردا پاکستان چکر لان توں کہ چڑی بنے اتے بہہ گئی آ تے آکھیں میرے سجناں نوں قید تھوڑی جیہی رہ گئی آ۔ انشاءاللہ کہ ہفتہ، 8-10 دن دے وچ وچ انشاءاللہ پاکستان چکر لگے گا۔ ٹھیک ہے جی۔ تے فیر جناب، اچھا، میں گل کردا سی پیا کہ میں ہسپتال چ کم کرنا۔ فیر پچھلے دن اک واقعہ پیش آیا ساڈے تحصیل کھاریاں وچ۔ گل بڑی سنن والی ہے، ہے تھوڑی جیہی لمی ہے، ٹھیک ہے۔ بیشک رام رام نال سن لیو، کوئی اج سن لیو، کوئی کل سن لیو، لیکن ایہنوں ضرور سنیو میری گل نوں۔ اوہدی وجہ جی، شکریہ جناب علی اکبر صاحب، شکریہ۔ جناب ناظم خان صاحب، سلام بھائی جی۔ وعلیکم السلام جی ناظم صاحب۔ تے گل بڑی سنن والی۔ اسی، اولاد اک ایسی نعمت ہے رب دی طرفوں کہ جیہدی رب کسے نوں کمی نہ دے۔ ٹھیک ہے، اوہ اک بسم ہے عالم لوہار دا اک کہ اصلی دولت دنیا اتے ہوندے پتر دھیاں، بے اولاد دی کس کم دولت، رہن حویلیاں پئیاں۔ اچھا، محبوب صاحب جناب، اچھا، پتہ کیا ہے، حویلیاں ساریاں دیاں پئیاں رہندیاں نیں، بھاویں پتر ہون تے بھاویں، ایہہ کوئی مشکل نہیں، لیکن رب دے دتے ہوئے چیزاں وچوں اک بہترین چیز، اک بڑا پیارا جیہا گفٹ، اوہ اولاد ہے۔ اچھا، ہن مشکل کیا ہے؟ میں مثلاً دیکھے نیں پاکستان چ کافی بندے کہ جنہاں سانوں، اسی آپس وچ بیٹھے آں جس ویلے، تے اسی اس موضوع تے کدے گل نہیں کردے۔ سانوں دلچسپی نہیں ہے۔ جے گل کرنے وی آں نا کسے ویلے سجناں دوستاں چ بہہ کے، تے کہندے، "یار، کے بے شرمی والیاں گلاں کرنا یار۔" حالانکہ دیکھو تسی، ایہناں چیزاں دی سانوں معلومات ہونی چاہیدی ہے، ایہناں چیزاں دی سانوں اویئرنیس ہونی چاہیدی، سانوں پتہ ہونا چاہیدا ہے کہ مثلاً ایہہ مشکل ہے، ایہدا حل کی ہے۔ ٹھیک ہے، جیہڑا میں تہانوں واقعہ سنان لگا نا، تسی یقین کریو کہ مثلاً سادگی جیہڑی ہے، اس سادگی نوں اس عورت نے، جناب خالد پرویز ٹوپا صاحب جناب، ویری گڈ جی، شکریہ سر خالد صاحب۔ اس عورت نے، جیہنوں تسی ڈاکٹر کہہ لو یا جیہنوں تسی دائی کہہ لو یا جیہنوں تسی اک فراڈن کہہ لو، اوہنے بڑے طریقے نال اس چیز نوں یوز کیتا۔ اور بڑے بڑے، اچھا، ہوندا کی ہے، جس بندے کولے، میں مثلاً کافی بندیاں نوں ملیا وی ہاں، میں آپوں وی اس وقت گزریا سی۔ ماشاءاللہ فیصل میرے شادی توں تقریباً 22 یا 24 سال توں بعد پیدا ہویا سی، ٹھیک اے۔ تے اوہ پیریڈ جیہڑا نا، اوہدے چ مختلف بندیاں، گھر دے کہندے سن کہ پتر فلانے ڈاکٹر کول جاؤ، اوتھے ٹر جاندے سی، فلانی تھاں تے فلانے پیر صاحب کول جاؤ، اوتھے ٹر جاندے سی۔ ایہہ بڑا عجب جیہا کم ہوندا ساڈے معاشرے چ۔ لوک مختلف نظراں نال تکدے نیں، کہندے نیں مڑے چ نقص ہونا اے، ایہہ مڑا ہی شاید انج دا اے۔ جناب زید گجر نمبردار بٹالہ صاحب جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بڑی مشکل ہوندی اے اوہ لائف، ٹھیک اے۔ بہرحال میں تہانوں گل دسنا پیا کہ جس لے اک بندے کولے، فرض کر لو جے اک بندے دی شادی نوں اگر 10 سال ہو گئے نیں، تسی اوہنوں کہندے ہو کہ میں گارنٹی دینا، تسی میرے کولوں علاج کراؤ تے تہاڈے گھر بچہ پیدا ہوئے گا۔ اوہ جیہڑی عورت سی نا، اس نے کی کیتا کہ اوہنے ساڈی تحصیل کھاریاں دے پنڈ، نہر دے اتے جیہڑے چار پنج پنڈ نیں، بس اوہ اوہناں پنڈ وچ ملوث سن، نوناں والی، کھونن۔ اچھا، اس توں بعد مثلاً اگے نکل جاؤ تھوڑے جیہا، دھنی ہو گیا، دھوریہ، اگے اس طرح ایہہ پوری لائن چ نا پورا سرکل اس زنانی نے گھیر لیا سی۔ کردی کی سی؟ تہاڈے کول پچھنا، کتھے ہوندے ہو جی؟ ایہہ میں جی فرانس ہونا جی۔ تسی فرانس ہوندے ہو جی، میں تہاڈے کول 4 لکھ روپیہ لاں گی تے گارنٹی نال بچہ پیدا ہوئے گا۔ ٹھیک اے جی۔ تسی بھائی جی کتھے ہوندے ہو جی؟ میں امریکہ ہونا جی۔ میں یعنی دوجی پارٹی نال ڈیل کرنی، کتھے ہوندے جی؟ امریکہ ہونا جی۔ ٹھیک اے جی۔ ہن امریکہ والے نال ڈیل کرنی تے اوہنوں کہنا سی 5 لکھ لاں تہاڈے کول میں۔ اچھا جی، اک بندہ ایسا اے جیہڑا پاکستان چ مزدوری کردا پیا، پچھلے 8-10 سال توں اوہدے بچہ کوئی نہیں اے، تے صاف ظاہر اے مشکل وچ اے، پریشانی چ اے، ٹینشن وچ اے۔ اچھا، اوہ اس نوں کہندی سی کہ مثلاً عمران گجر صاحب جناب، ماشاءاللہ چوہدری صاحب۔ اچھا، اوہ جیہڑا بندہ سی، جیہڑا پاکستان چ رہن والا، اوہنوں کہندی، توں مثلاً 50,000 چا دئیں، لکھ چا دئیں۔ ایسے طرح نا اوہنے مختلف سٹینڈرڈ بنایا سی اس عورت نے۔ ساڈے گجرات، میں تحصیل کھاریاں دی گل کردا پیا۔ اچھا، جنہاں نوں اوہ دوا دیندی سی۔ اچھا، اک میڈیسن آندی اے، اوہنوں کہندے نیں پرومولٹ این، ٹھیک اے۔ میں میڈیکل سٹور تے وی تقریباً 12-14 سال کم کردا رہیا۔ تے اوہ دوائی ایہہ کم کردی اے کہ مثلاً فرض کر لو تسی ہن عمرے تے آؤنا اے، پاکستان توں عمرے تے آؤنا اے یا پاکستان تسی حج تے آؤنا اے، اک ایسی چیز اے۔ دیکھو نا، میں ایہہ گل کرنا کہ ساڈے چ اسی اس موضوع تے گل کرنے تے سانوں شرم آندی اے، لیکن سانوں اویئرنیس، سانوں پتہ ہونا چاہیدا اے کہ ایہہ گل کیوں انج ہوندی پئی یا کیوں اس طرح ہوندا پیا۔ اوہ دوائی جیہڑی اے، اوہ دوائی دا ایہہ کم اے کہ جتنی دیر تک تسی دوائی کھاندے رہو گے نا، تہاڈے جیہڑے پیریڈ نیں نا، یا جنہوں تسی ساڈے پنجابی چ کپڑے کہندے نیں، اوہ عورت دے اوہ آٹومیٹک جیہڑے نا اتے جاندے رہن گے، اوہ نہیں آون لگے، خون نہیں آون لگا عورت نوں۔ اچھا، ہن ایسے طرح ہوندا رہیا۔ اوہنے جتنے بندیاں نوں اوہ دوائی دیندی سی، ٹیکہ لانا اے، جیہڑا مثلاً فرض کر لو ایہہ انجیکشن اے نا، ٹیکہ کھولنا اے، لانا اے، جیہڑا فالتو ہونا اے نا، اوہنوں اوہ اپنے بیگ چ رکھ لیندی سی۔ اچھا، کہندی سی کسے دوجی تھاں توں دوائی نہیں لینی۔ اوہ پرومولٹ این انجیکشن لاندی سی اوہنوں، نال گولی، کہندی سی روز دی گولی کھانی اے۔ سر جی، ہوندیاں ہوندیاں مثلاً چار چار، مثلاً فرض کر لو مہینہ جے گزریا نا، مہینے توں بعد مثلاً تہاڈے عورت نوں، مثلاً علی حسن صاحب جناب، ماشاءاللہ جی۔ اچھا، ہن مہینے توں بعد عورت نوں مثلاً کپڑے نہیں آئے، حیض نہیں آیا، یا مثلاً مینسز نہیں آئے، جو کجھ وی اے، کر لو تسی۔ ہن اسی سوچنے آں کہ جیکر اوہ نہیں نا خون آیا، ٹھیک اے، تے ایہدا مطلب اے کہ فیر حمل ہو گیا اے۔ خوش، بڑی دنیا خوش۔ اوہنے بڑی دنیا نوں گھیریا، ٹھیک اے، تے بڑی دنیا کولوں اوہنے پیسے لئے۔ کہندی کسے ہور کول جا کے علاج نہیں کرانا۔ لیبارٹری میں دسنی اے تہانوں، اک یا دو لیبارٹری والے اوہنے گنڈھے سن پہلاں، جنہاں نال گل بات کیتی اے۔ اوہناں بندیاں کولے اوہ ٹوردی سی کہ اوتھوں جا کے تسی چیک کرا لو۔ اوہناں کول جانا اے، اوہناں نے اگے پیسے لئے ہوندے سی۔ اوہ کہندے جی مبارک ہووے جی تہانوں، مثلاً ماشاءاللہ، حمل ہو گیا جناب تہاڈی بیوی نوں۔ سر جی، ہوندیاں ہوندیاں مثلاً 5-5 مہینے، 4-4 مہینے اس ساڈے ایریے چ عورتاں نوں ہو گئے۔ اک نوں نہیں، کافی عورتاں نوں 5-5 مہینے ہو گئے جنہاں دے اوہنے خون روک چھڈیا، ٹھیک اے، اس عورت نے، یا پیریڈ روک چھڈے۔ اک کڑی، میں ہن ناں نہیں لیندا، اس منڈے نے مینوں کہیا سی ویسے تسی ناں لیو، لیکن میں ناں نہیں لیندا۔ اک منڈا سی، اس نکے نے مینوں گل سنائی سی، تے نکا تاں نہیں، خیر ماشاءاللہ اوہدی دکانداری اے، لیکن اوہنے مینوں گل دسی، کہندا بھائی جی میری تسی گل نا بندیاں اگے ضرور کریو، تاکہ بندیاں نوں شاید، اسی تے بھل گئے ساں، کوئی دوجا بندہ نہ بھلے۔ اوہدی کہندا میری بھرجائی بیمار ہو گئی، تھپلیال ہسپتال لے گئے، کھاریاں، جیہڑا ساڈا ہیڈ کوارٹر ہسپتال اے، اوتھے لے گئے۔ جے لے کے گئے تے مثلاً اوہنوں شوگر سی، 5 مہینے توں دوائی کوئی نہیں کھادی، دوجا خون اندر رک گیا سارا۔ جے اوتھے لے کے گئے تے اوتھے جا کے ڈاکٹر نوں دسیا تے اوہ جنا کہندا، ڈاکٹر نوں کہندا، ڈاکٹر صاحب، بھئی دھیان کریو، بھئی میری بیوی نوں حمل وی ہے جے، مت کوئی دوائی دے کے تے بچے ضائع نہ کر چھڈو۔ اوہنے کہیا، بھئی ٹھیک ہے، کوئی مشکل نہیں، میں آکھنا نرس نوں آکھنا چیک کر لیندی۔ نرس نے پریگننسی چیک کیتی، اوہ آ کے کہندی، نہیں جی، نیگیٹو ہے، یعنی ہے کوئی نہیں، حمل ہے کوئی نہیں۔ ڈاکٹر نے بلایا اوہنوں منڈے نوں جیہدی بیوی سی۔ اوہنے کہیا، تینوں کیہنے کہیا کہ مثلاً ایہنوں حمل سی یا ایہنوں پریگننسی ہے، تہاڈی بیوی جیہڑی ہے، ایہدے نال حمل ہے؟ کہندا، جی 5 مہینے ہو گئے نیں۔ اوہنے کہیا، کیہنے کہیا تینوں؟ میں جیہڑی گل پچھ، اوہنے کہیا، جی میری بیوی، مینوں نہیں پتا، میں گھر وچ اکٹھے نہیں ہوندے سی، 5 مہینے ہو گئے نیں کرم والے، اوہنوں بس کپڑے شپڑے ہی آئے ہن۔ اوہنے کہیا، اچھا، علاج کتھوں کرانا پیا؟ توں ایہہ تے دس نا کیہڑی ڈاکٹر کول علاج کرانا، میں اوہنوں تاں پچھ لاں۔ اوہنے آکھیا، جی میں تے فلانی کولوں علاج کرانا پیا۔ اوہنے کہیا، کلینک کتھے سو؟ اوہنے آکھیا، جی مینوں تے کلینک دا پتا کوئی نہیں، تے مینوں تے بھائی اشرف نے آکھیا۔ اوہنے کہیا، پچھ بھائی اشرف نوں فون کراں۔ بھائی اشرف نوں فون کیتا، بھائی جی، اوہ کڑی کتھے دی ہے جیہڑی علاج کردی سی پئی؟ اوہ کہندا، مینوں تے یار اوہ خالد نے دسیا سی۔ خالد کول پچھیا، اوہ کہندا، مینوں تے اوہ ناصر دسیا سی یار۔ ناصر کول پچھیا، اوہنے کہیا، نہیں، مینوں اسجد نے آکھیا سی۔ اسجد کول پچھیا، اوہنے کہیا، مینوں کامی نے دسیا۔ یعنی کسے بندے کول وی اوہدا کوئی ایڈریس نہیں سی۔ ہر بندہ، میں تہانوں کہنا پیا کہ یار بڑی سیانی جے، تسیں اگلے نوں پئے کہندے ہو کہ بڑی سیانی جے، اگلا تریجے نوں پیا کہندا ہے کہ بڑی سیانی جے۔ جناب، یقین منو تسیں میری اس گل دا، اور میں ایہدے چ اینا وی جھوٹ نہیں بولدا پیا کہ اوہ لڑکی، اوہ عورت جیہڑی سی، ٹھیک ہے، اوہ مر گئی اوتھے۔ 5 مہینے بلڈ تہاڈے اندر رکیا ہے، ڈاکٹر نے یا کسے بے غیرت نے روکیا ہے، کتنا وڈا جرم ہے۔ تسیں انسان ہو نا جی، اک نارمل جیہڑی چیز ہے، اوہنوں تسیں اب نارمل کر چھڈیا ہے۔ ٹھیک ہے سر جی، اوہ عورت مر گئی۔ ٹھیک ہے، جس ویلے اوہ مر گئی، ساریاں نوں پتا لگ گیا۔ فیر جیہڑے دوجے علاج کراندے سن نا پئے، فیر اوہ سارے جناب بھجے ڈاکٹراں کولے۔ ساریاں نے جا کے ڈاکٹراں کول چیک کیتا۔ ڈاکٹراں نے، اچھا، ہن شرم وی آندی ہے نا۔ اک بندہ مثلاً، فرض کر لو، میں اگر سعودی عرب وچ ہاں تے مینوں اینا عرصہ ہو گیا باہر، تے مینوں اینی اویئرنیس نہیں ہے یا مینوں اینا نہیں پتا کہ ایہدے چ کی ہوندا یا کی نہیں ہوندا۔ کوئی بندہ دوجے نال گل وی نہیں سی کر سکدا کہ گل، مطلب، صرف ساڈے معاشرے چ چیز ہی بڑی عجب جیہی ہے کہ اسیں اس طرح کھل کے گل ہی نہیں کر سکدے کسے نال، شرم آندی سانوں۔ حالانکہ ایہہ کہ سانوں پتا ہونا چاہیدا ہے کہ ایہدے چ ایہہ چیز انج ہوندی ہے، ایہہ انج نہیں، انج ہونی چاہیدی ہے۔ ٹھیک ہے سر جی، پولیس تے کیس ٹر گیا۔ پولیس نے اس عورت نوں پھڑ لیا، آخر ڈھونڈ لئی، کڑی ملاندیاں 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 مل گئی اوہدے نال۔ ٹھیک ہے، پھڑ کسی۔ ہن اوہنے اتنے زیادہ پیسے لوکاں کول لٹے سن۔ اگر اوہنے مثلاً اپنے کول 50 لکھ لٹیا سی، تاں اوہنوں کی فرق پیندا 1 یا 2 لکھ پولیس والیاں نوں دیندیاں دے؟ ساڈا نظام جکن دا ہے، تسیں سارے جاندے ہو، تسیں کیہڑا کدھروں باہروں آئے ہو، تسیں وی اوسے ہی دھرتی دے جم پل ہو جتھے دے اسیں ہاں۔ تے بھائی جی، اوہنے پیسے دے کے تے کڑی نے اپنی جان چھڈا لئی۔ اوہ پچھاں ہو گئی اس سسٹم توں، ٹھیک ہے۔ اور اوہ بندے، جیہڑے بندیاں نے اپنے دھیاں بھیناں دے علاج کرایا سی۔ جی خالد صاحب جی، شکریہ سر، خالد صاحب شکریہ، بہت مہربانی۔ جنہاں لوکاں نے اپنیاں دھیاں بھیناں دا علاج کرایا سی اس بندے کولوں، ٹھیک ہے، اس جنانی کولوں، اوہ پھس گئے۔ فیر اوہدے نال کتنیاں عورتاں جیہڑیاں نیں، ہو سکدا ہے کہ اوہ فار لانگ ٹائم واسطے اوہناں دیاں ہو سکدا ہے ٹیوباں خراب ہو گئیاں یا اوہناں دے مثلاً ہور اندر کوئی پرابلم بن گئی۔ ٹھیک ہے، بڑی مشکل نال فیر لوکاں دوجیاں نے اپنی جان بچائی۔ سر جی، پتا ہے کی ہے، اسیں مسلمان ہاں، مسلمان ہون دے ناطے نال ساڈا اس چیز تے یقین ہونا چاہیدا ہے۔ پروردگار قرآن پاک وچ کہندا پیا کہ میری مرضی، رب کہندا پیا میری مرضی، کسے نوں دھی دیاں، کسے نوں پتر دیاں، یا کسے نوں کجھ وی نہ دیاں، ایہہ میری مرضی۔ ٹھیک ہے، اس وچ کوئی شک نہیں۔ جناب عمر حیات کھٹانہ صاحب نے سلام، چاچو جی کیا؟ جی ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ میں ڈاکٹر حفیظ نیں نا، اپنا جی ٹی روڈ تے ساجدہ حفیظ دے گھر والے، تے میں اوہناں کول بہہ کے میں اوہناں نوں گل دسی۔ میں کہیا، ڈاکٹر صاحب، اس طرح اس طرح واقعہ پیش آیا۔ کہندے نیں، بشیر صاحب، تسیں ایہدی گل کردے ہو، ایہہ تے چلو پنڈ دے وچ ہویا نا، لوکاں چ نہیں سی دھیان، یا لوکاں، جناب جی شکریہ سر، علی حسن صاحب پئے کہندے جی، بہت اچھی بات دسی جی، شکریہ سر۔ مطلب ایہہ تے پنڈ دی گل ہوئی اے نا جیہڑی میں تہانوں دسی اے، تہانوں شہر دا کی دساں میں؟ ڈاکٹر حفیظ کہندے نیں کہ مثلاً لاہور چ اک ہسپتال اے، ناں نہیں میں لیندا ایتھے اوہناں دا، اوہ ہسپتال کی کہندا اے؟ اوہ کہندا اے کہ تسی اگر تہاڈی بیوی نوں حمل ہو گیا اے تے تسی میرے کول۔ جی چاچو جی، جسٹ گریٹ، او پاکستانی ہو۔ جی، جی، جی۔ اچھا، تے مثلاً اگر بیوی نوں حمل ہو گیا، ہسپتال کہندا اے کہ ساڈے کول لے آؤ، گارنٹی نال بچہ ہی ہووے گا۔ اچھا، گارنٹی نال بچہ ہی ہووے گا، بچی نہیں ہون لگی۔ اچھا، ہن تسی دیکھو، پہلے تاں مینوں سمجھ نہیں آندی، میں دسنا نا پیا کہ رب دی مرضی، اوہنے آکھیا میری مرضی، بچی اے یا بچہ اے۔ نال جی میاں صاحب نے آکھیا، بھائی جناب اشتیاق احمد صاحب، پتراں نالوں دھیاں چنگیاں تے ہوندیاں ماں پیو تائیں، تے پتر لاپرواہیاں کردے تے دھیاں دین دعائیں۔ یقین منیو، پتراں نالوں دھیاں جیہڑے نا تہاڈا درد چوکھا ونڈان گیاں، پکی گل اے۔ گل سنانا پیا تہانوں ہسپتال دی کہ اوہ لاہور چ ہسپتال اے، اوہ کہندا اے کہ جس ویلے تہاڈی پریگننسی ہو جائے، عورت نوں حمل ہو جائے، ساڈے کولے لے آؤ، گارنٹی نال بچہ ہی ہووے گا، کڑی نہیں ہون لگی، مڑا ہی ہووے گا۔ فیس کتنی اے؟ صرف 1 لکھ روپیہ۔ 1 لکھ روپیہ تسی پہلاں جمع کرانا اے، تسی اوہناں کول جانا اے تے علاج 9 مہینے اوہناں کول کرانا جے، ٹھیک اے۔ 9 مہینے علاج توں بعد جناب تہانوں انشاءاللہ اللہ خیر خیر کیتی تے۔ مدثر اقبال صاحب، ماشاءاللہ لالا جی، شکریہ سر۔ تے اوہ کہندا، ہسپتال پیا کہندا کہ مثلاً 9 مہینے توں بعد بچہ ہی ہووے گا۔ ہن پاکستان چ نارمل ریشو کی اے، نارمل سسٹم کی اے؟ اگر 100 جنانیاں لے آؤ نا تسی حمل والیاں، تے اوہناں نوں رکھیو تسی سامنے، تے اوہدے چوں مثلاً 52 یا 51 نوں مڑے ہون دے، تے 49 نوں کڑیاں ہون دیاں، آٹومیٹک ہی، بغیر کوئی دوائی لتیاں دتیاں ہی، کوئی لین دین دی لوڑ نہیں پین لگی۔ اک عام جیہی روٹین اے پاکستان وچ۔ ہن دیکھو تسی دماغ ہسپتال والیاں دا، کہ اوہ کہندے نیں کہ بندہ ساڈے کول لے آؤ، عورت نوں ساڈے کول لے آؤ، 9 مہینے دوائی ساڈے کول لینی جے، تے 1 لکھ روپیہ تسی جمع کرانا اے۔ اچھا، اوہنوں کی ہونا اے؟ مثلاً 1 لکھ روپیہ تسی جمع کرایا، اوہناں نے اگوں جناب جی، کیا بات بھائی جی، اچھی بات ہے اپنی جی، شکریہ صاحب، جناب علی حسن صاحب۔ اچھا، 9 مہینے توں بعد، 9 مہینے تسی اوہناں کول علاج کرایا، لکھ روپیہ اونج اوہناں نوں دتیا، اوہناں کول جمع چلدا پیا 9 مہینے چ۔ اچھا، 9 مہینیاں توں بعد اگر بچی پیدا ہوندی اے نا، تے پتہ کی کہندے؟ او سر جی، دیکھو، پتہ کی اے، اسی بڑی کوشش کیتی، میڈیسن اسی بڑی جناب استعمال کیتی اے، پر سر پتہ کی اے، رب دے اگے تے کوئی زور نہیں چلدا نا جی۔ تے سر اسی معذرت چاہنے آں کہ جناب بیٹی پیدا ہوئی اے، تے سر کوئی مشکل نہیں، تہاڈے جیہڑے پیسے نیں اوہ جناب سر متھے تے، تے جناب میں ہنے مڑے نوں کہنا، تسی اکاؤنٹ نمبر دیو نا، میں مڑے نوں ہنے کہنا ٹرانسفر کر دیندا تہاڈے اکاؤنٹ چ۔ بندے بڑے خوش کہ یار ایس دور چ ایڈے چنگے بندے کہ جیہڑے فیر وی لکھ روپیہ واپس دیندے نیں پئے۔ سر جی، لکھ روپیہ اوہنے 9 مہینے تہاڈا لکھ روپیہ استعمال کیتا۔ فیر اگر بچہ ہو گیا تے فیر لکھ وی نہیں تہاڈا گیا۔ صحیح اے کہ نہیں؟ بچہ رب نے دینا اے نا، اوہنے آکھو دوائیاں نال تے نہیں بچہ یا بچی چینج ہوندے، ٹھیک اے۔ تے اوہ تسی ٹریک دیکھو، تسی اوہناں دا ذہن دیکھو، اوہناں ڈاکٹراں دا یا اوہناں ہسپتال والیاں دا، ٹھیک اے۔ تے سال توں بعد تہانوں پیسے واپس کرن گے، 9 مہینیاں توں بعد، ٹھیک اے۔ تے 9 مہینے تسی اوہناں کول علاج کراندے رہوو تے اوہناں دا ہسپتال وی ٹھیک ٹھاک چلدا رہوے گا، تے 9 مہینے جناب تہاڈے پیسے وی استعمال ہون گے۔ سر جی، اس واسطے جس ویلے کدھرے وی کدھرے جاندے ہو تے ضرور جناب کسے سجن دوست نال جناب۔ سر جی، جی جناب، سر جی بہت ہی، اللہ تہانوں خوش رکھے۔ اللہ جی، شکریہ سر جناب علی حسن صاحب۔ تے گل ایہہ ہے بھئی جس ویلے تسی کدھرے وی جاندے ہو، کدھرے وی کوئی ایہو جیہا کم کردے ہو، تے ضرور کسے سجن دوست نال مشورہ کر لیا کرو۔ ایہدے چ کوئی عیب والی گل نہیں ہے، ٹھیک ہے۔ اچھا، اک ہور بڑی مزے دی تہانوں اک گل کر فیر سناواں گا۔ ہن ٹائم واہوا ہو گیا، تہاڈے نال میں کافی دیر توں لگیا تے تسی وی تھک گئے ہونے، تسی وی آکھدے ہونے، "بھا جی لمیاں سنائی جاندے ہو کرماں آلیو۔" ٹھیک ہے۔ رب سوہنا جناب تہانوں خوش رکھے تے آباد رکھے۔ میں کدی نہیں جی کہیا، مثلاً اگے بھائی ہوری گل کردے نیں پئے، بھائی راسب، مثلاً 5 سٹار DVD ڈنگا والیو تسی۔ سر جی، کدے نہیں میں آکھیا بھئی ساڈے تسی چینل نوں سبسکرائب کرو یا سانوں مثلاً دیکھو اوہدے تے، لیکن میں اک گل کرنا، اسی پنجابی ہاں، پنجاب نال تعلق ہے۔ جتھے مرضی ٹر جاؤ، تسی فرانس وچ ٹر گئے ہو، تسی ہانگ کانگ وچ رہندے ہو۔ جناب، لما جیہا میسج محمد مدثر اقبال صاحب نے دتا جی۔ تے لالا جی، جناب، میں ہن میسج نا بعد وچ پڑھاں گا، فیر دساں گا۔ چوہدری مناسب علی پسوال صاحب جناب، جناب، میسج کافی لما سی بھائی جی تہاڈا، کدھر گئے او جناب مدثر اقبال صاحب؟ اچھا، مدثر، بعد وچ میں جواب دیاں گا اوہدا ضرور انشاءاللہ۔ تے میں گل کردا سی پیا کہ اسی پنجابی ہاں، جتھے وی ٹر جائیے، آئے جے، کون جے؟ جتھے وی ٹر جائیے، اسی پنجابی ہاں، ساڈی زبان پنجابی ہے، ٹھیک ہے۔ تسی انگلش بولو، چس نہیں آون لگی۔ تے تسی مثلاً عربی بولو، جیہڑی وی ڈچ بولو، جیہڑی مرضی لینگویج استعمال کر لو تسی، سواد تہانوں آ کے پنجابی چ ہی آؤنا ہے۔ کسے نوں تسی گال کڈھنی ہے، تاں وی جے پنجابی چ کڈھنی ہے نا، انگلش نوں باسٹرڈ بوسٹرڈ جو مرضی پئے آکھو، جے اونج آکھنا تیری بےبے نوں میں انج کیتا، تے یقین کرو اس ویلے پتہ لگنا کہ واقعی پریکٹیکل انج ہویا سی۔ ٹھیک ہے، ساڈی کوشش، میں اپنی گل کرنا پیا، ساڈی کوشش ہے 5 سٹار DVD، Kolian روڈ، ڈنگانی۔ اسی اگے آئے سی تے ہن اسی آ گئے میاں طارق صاحب دی کوٹھی دے سامنے والے پلے، مین منڈی روڈ تے۔ ٹھیک ہے سر، ساڈی کوشش ہے کہ جیہڑی چیز نوں اسی بھلدے جانے آں پئے، حضرت یوسف علیہ السلام دا قصہ، کدے وڈکے ہتھ رکھ کے سر تے انج تے پڑھدے سن، سیف الملوک ہو گیا، ٹھیک ہے، اس طرح دے ہور کوئی ٹپے، ماہیے، کوڈی۔ ایہہ ساڈی کوشش ہے کہ اسی اس چیز نوں، جیہنوں اسی بھلدے جانے آں پئے، اوہنوں اسی کسے طریقے وی اگے لے کے آویے۔ ٹھیک ہے، تہانوں گان دا شوق ہے، تسی ایہہ سمجھدے ہو کہ تہاڈی آواز سٹ کھاندی ہے، ٹھیک ہے جناب، فیس بک تے ساڈے نمبر۔ جناب عمر مجید صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو جناب؟ تے جے تہاڈی آواز شاید سٹ کھاندی ہے تے جناب تابعدار، تسی ساڈے نال رابطہ قائم کرو۔ ساڈے نمبر جیہڑے نیں فیس بک تے وی ہن، ساڈے نمبر، تسی یوٹیوب تے جاؤ گے تے اوتھے جے 5 سٹار DVD ڈنگا لکھو گے نا، تے اوتھے وی تہانوں ساڈے سارے نمبر مل جان گے۔ ٹھیک ہے، تے جناب اسی تابعدار ہاں تہاڈے سجناں دوستاں دے، تے بڑے شکر گزار ہاں۔ صحیح گل ہے، میں اکثر کہنا ہوناں کہ ایہہ تہاڈا جیہڑا پیار ہے سجناں دا، دوستاں دا، پیاریاں دا، ٹھیک ہے، تے میں تے اپنے آپ نوں بڑا خوش قسمت بندہ سمجھنا ایس زمانے وچ کہ جیہڑا بندہ مثلاً جیہدے سجن دوست ہون تے اوہ بندہ بڑا خوش قسمت ہوندا جے۔ کسے بندے کول بھائی جی ایس دور وچ ٹائم کوئی نہیں اپنے بچیاں واسطے وی۔ تے جے کوئی بندہ مثلاً مینوں تقریباً گھنٹہ ہو گیا ہے تے تقریباً 40 توں تھلے گھٹ ہی گئی ہے سوئی، ٹھیک ہے، تے 40 بندے مینوں کنٹینیو ویکھدے نیں پئے۔ تے میں کہنا کہ جناب کجھ وی ہو جائے، ٹھیک ہے، مثلاً ایہہ سارا تہاڈا پیار ہے، ٹھیک ہے۔ نالے اونج وی میں دسیا نا کہ شارٹ کٹ وچ میسج کنوے ہو جاندا ہے۔ لال پراندے نیں تے دلا قائم رہویں، سجن چھڈدے جاندے نیں۔ ٹھیک ہے، مشری تل گئی ہے، نازک جندڑی پچھے سجناں دے رل گئی ہے۔ ٹھیک ہے، تے جناب فہد چوہدری صاحب، جناب کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک، بالکل اللہ دا شکر ہے۔ گل میں کرنا پیا بس شارٹ کٹ وچ میسج جیہڑا ہے نا، مثلاً پنجابی چ دے گھتدا ہے، ٹھیک ہے۔ اونج وی گل جیہڑی ہے اوہ اندر وڑدی ہے، ٹھیک ہے۔ کوئی چھلیاں وال کڈھے تے اوہ دن چنگے آہے جیہڑے سجناں نال کڈھے، ٹھیک ہے۔ تے اونج وی مثلاً سیف الملوک ہو گیا، ماہیے شاہیے ہو گئے، ایہناں چیزاں چ ساڈا کلچر ہے نا، تے ایہنوں بھلنا نہیں چاہیدا۔ ٹھیک ہے۔ جناب میاں غلام عباس صاحب جناب یوٹیوب تے چینل دا اپنے دی لنک دیندے نیں پئے جناب، ایہنوں وی ضرور چیک کریو تسی میاں صاحب دے چینل نوں، ٹھیک ہے جی۔ تے مثلاً تہانوں سیف الملوک پڑھن دا شوق ہے یا تسی کہندے ہو جی۔ جناب چوہدری رفاقت علی صاحب USA توں جناب دیکھدے نیں پئے، کہندے نیں پئے السلام علیکم۔ وعلیکم السلام جی رفاقت صاحب۔ دل دور نہیں ہونے چاہیدے رفاقت صاحب، فاصلیاں دی کوئی اہمیت نہیں۔ بھاویں امریکہ چ رہو تے بھاویں سعودی عرب وچ، بھاویں کینیڈا چ ہوو تے بھاویں فرانس وچ، بھاویں اٹلی وچ ہوو تے بھاویں جاپان وچ، کے خیال جے؟ دلوں بندہ دور نہیں ہونا چاہیدا۔ سجناں دوستاں نال ماڑا ماڑا ہیلو ہائے کردے رہیا کرو، ٹھیک ہے۔ فیس بک تے آ کے ایہو جیہی ایکٹیویٹی کریا کرو، ایہو جیہے کم کریا کرو کہ جیہدے نال تہاڈے والدین نوں لوک چنگا کہون، نہ کہ اوہ کوئی مثلاً اگر تہاڈی غلطی دی وجہ توں تہاڈی مثلاً والدہ نوں کوئی گال کڈھدا ہے یا تہاڈی بھین نوں گال کوئی کڈھدا ہے، تہاڈی اک بندے دی غلطی دی وجہ توں، تے میرے اپنے خیال چ اوہدا کوئی فائدہ نہیں۔ کوشش کرو۔ میاں، اوہ کسے دا شعر ہے بڑا پیارا جیہا، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہن کھلون، کول آویں تے ہسن لوکی، دور جائیں تے رون۔ کوشش کرو کہ دنیا چ جیہڑا ٹائم سانوں رب نے دتی ہے، ایہدے چ اوہ کم کرو کہ جیہدے نال رب اور اوہدا محبوب وی خوش ہووے۔ اونج وی جے تسی کسے نوں پیار دیو گے تے تہانوں پیار ہی لبھے گا۔ تسی اگر مثلاً چاول مونجی گڈھو گے تے فیر اوتھوں تہانوں چاول ہی لبھن گے۔ کدے وی آکھو نا تسی مثلاً مونجی چوں کنک لبھے دی یا مونجی توں مکئی لبھے دی، نہ۔ جیہڑے چنگے کرو گے تے رب سوہنا تہاڈے نال وی چنگے کرے گا۔ ٹھیک ہے، اس ویلے کوشش کریا کرو کہ جنا ہو سکے، جتنا ہو سکے، پہلی تے گل ہے برداشت۔ جناب رزاق احمد صاحب، جناب ماشاءاللہ جی، شکریہ سر۔ اک تے کوشش، جناب افضال احمد صاحب، السلام علیکم جناب۔ تھلے آون دیو، افضال کی کہندا پیا؟ آ جاؤ نا تھلے اک منٹ۔ السلام علیکم جناب، دبئی سے ہوں، آپ کی بات ماشاءاللہ دل میں اترتی جاتی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ جناب نمبردار رؤف ہاشمی گلیانہ جناب، ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، یو کے کھاریاں جی جناب، یو کے آلیو، جبران وی پیا کہندا ساڈا نکا، اوہ وی کہندا شکریہ۔ سر جی، میں دسنا نا پیا کہ اسی کدھرے وی ٹر جائیے، تسی گلیانے دے ہو تے میں باسریاں دا، کوئی باروالاں دا ہوسی، کوئی باغاں والے دا، کوئی مثلاً میسم دا ہوسی تے کوئی مثلاً ڈوگیاں دا۔ جتھے جتھے وی آواں، مختلف سانوں ٹینشناں ہوندیاں نیں پردیس وچ، ٹھیک ہے۔ پردیس اک بڑا ہی اوکھا جیہا کم ہے، بڑی ہی اوکھی جیہی جگہ جے، ایتھے بڑیاں مشکلاں نیں۔ تے جے تسی پردیس وچ جا کے تے تسی پچھلیاں نوں چنگا کم تاں کوئی نہیں کرنا تے اوہناں نوں گالاں ہی پوانیاں نیں، ٹھیک ہے، تے فیر کوئی اوہناں نوں فائدہ ہویا؟ کوشش کرو کہ تسی ایہو جیہیاں گلاں کرو، تسی انج دا رہو کہ لوک تہانوں وی یاد کرن، تہاڈے والدین وی آکھن کہ ماشاءاللہ جی، کسے چنگے گھر نال تعلق ہے اس بچے دا کہ جیہڑا کہ بڑیاں چنگیاں گلاں کردا پیا، ٹھیک ہے۔ تے کسے نوں تسی خوش رکھو گے تے رب سوہنا تہانوں وی خوش رکھے گا۔ کسے دے بارے چنگا سوچو گے تے انشاءاللہ تہاڈے بارے وی ساری دنیا چنگا سوچے گی، ٹھیک ہے۔ اپنے اندر جیہڑی تہاڈے اندر میں ہے، کوشش کرو کہ اوہ جنی مر جائے نا، اونا ہی چنگا ہے۔ میں نوں اپنے اندر نہ وڑن دیو بالکل ہی۔ جنا ہو سکے اپنے بھیناں بھراواں نال، اپنے سجناں دوستاں نال، اپنے ماڑیاں رشتے داراں نال پیار کریا کرو، ٹھیک ہے۔ ماڑا ہونا کوئی جرم نہیں ہے۔ ایہہ جیہڑی ماڑے ہون والی ونڈ ہے نا، ایہہ نہ تہاڈی ہے تے نہ میری ہے، ایہہ رب دی ونڈ ہے، ٹھیک ہے۔ تے رب دیاں ونڈیاں ہوئیاں چیزاں دے فیر پتہ کہ مثلاً ڈھلدے پرچھاویں نیں جناب۔ جبران صاحب، بے شک جی، اللہ سلامت رکھے، آمین۔ سوہنیاں گلاں چاچو جی۔ جی شکریہ، thank you, مہربانی۔ تے ایہہ ہے بھئی، جیہڑے پیسے نیں نا، ایہہ ڈھلدے پرچھاویں نیں۔ اج تہاڈے کول نیں، کل ہو سکدا کسے ہور کول ٹر جان۔ ٹھیک ہے، کم کی آونا ہے؟ کم اوہی چیزاں آونیاں نیں جیہڑیاں تسی چنگی کرنیاں نیں، جیہڑا تسی چنگا کردار ادا کرنا ہے۔ ٹھیک ہے، تسی جتھے وی ہے ہو، کوئی معنی نہیں رکھدا کہ اک بندہ انگلینڈ وچ ہے تے اوہ مثلاً کرنا، جتھے مرضی تسی انگلینڈ وچ ہو، ڈنمارک وچ ہو، جتھے وی آؤ، تسی اینا یاد رکھو، تہاڈے گھر دا بوہا کیہڑے پلے ہے۔ ٹھیک ہے، تسی کس پیو دے پتر ہو، بابا جیہڑا سی اوہ کی کم کردا سی، اوہ کس ٹائپ the سی۔ ٹھیک ہے، تے اوہ ہوندا ہے نا، مثلاً تسی اپنا تے عزت بنان لگیاں ڈھیر ٹائم چاہیدا ہے۔ ٹھیک ہے، تے اوہنوں خراب کرن لگیاں جناب 2 منٹ نہیں لگدے جناب۔ ویری نائس جناب، بریڈ فورڈ توں جناب بھائی ہوری پئے کہندے جی ویری نائس جی۔ شکریہ سر جی، بہت مہربانی۔ اللہ تعالیٰ تہانوں وی خوش رکھے تے آباد رکھے۔ تے تہانوں جناب جیہڑی ایہہ موذی مرض اس ویلے دنیا تے آئی ہے، ایہدے توں جناب رب سوہنا تہانوں ساریاں سجناں دوستاں نوں محفوظ رکھے۔ کافی ٹائم ہو گیا ہے، ساڈی ڈیوٹی وی ختم ہو گئی ہے، 9:30 وجے ساڈی جناب شفٹ ختم ہو جاندی ہے تے ڈاکٹرز وغیرہ جیہڑے نیں سارے باہر نکل گئے نیں۔ میں ہن کمپیوٹر میں وی آف کرن لگا سی۔ تے انشاءاللہ زندگی نے وفا کیتی تے جناب ضرور جناب تہاڈے نال فیر گپ شپ لاواں گے۔ اپنے تے اپنے خاندان دے جیہڑے تہاڈے بندے نیں، اوہناں نال جیہڑیاں تہاڈیاں غلط فہمیاں پیدا ہوئیاں نیں نا، اوہناں نوں جناب دور کرن دی کوشش کرو۔ ٹھیک ہے، اوہناں نوں دور کرو، سجناں تے دوستاں نوں راضی کرو، شامی کٹھیاں بہویا کرو تے دل دیاں دل نال سانجھیاں کریا کرو۔ ٹھیک ہے، تے زندگی دی بڑی چس آوے دی، صحیح گل ہے، سواد آوے دا زندگی دا۔ تے فیر تسی آکھو گے بھائی بشیر نے مینوں آکھیا تے واقعی بڑی چس آئی ہے زندگی دی۔ ٹھیک ہے، تے سر جی بہت بہت مہربانی، بہت مہربانی تہاڈے سب سجناں دوستاں دی کہ جنہاں نے مینوں اینی دیر برداشت کیتا یا اینی دیر جنہاں نے میریاں گلاں سنیاں۔ ناں میرا بشیر جے، ٹھیک ہے جی۔ تے تے پنڈ میرا باصریاں جی، تحصیل کھاریاں، کھاریاں توں 9 کلومیٹر ڈنگا روڈ تے دھوریے دے اگلے پنڈ پلے جناب پنڈ ہے ساڈا باصریاں، ٹھیک ہے، یونین کونسل برنالی ہے۔ تے حال اس ویلے میں سعودی عرب وچ ہونا جناب، ایتھے ریاض شہر وچ، ٹھیک ہے۔ تے جناب رب سوہنا، تسی جتھے جتھے آؤ، گجرات ڈسٹرکٹ نال میرا تعلق ہے۔ تے جناب اللہ تعالیٰ جناب جس جتھے آؤ تسی، تہانوں ساریاں نوں خوش رکھے، تہانوں اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ تے جنہاں نے ماں پیو دی خدمت کیتی ہے نا، میں گارنٹی نال کہہ سکنا زندگی چ کدے ہار نہیں انہاں نوں آون لگی۔ زندگی کامیاب ہے انہاں دی، جنہاں نے مائی بابے دی خدمت کیتی ہے۔ مائی بابے نوں کدے دکھ نہ دو، مائی بابے دی جکن دی ہووے من لو۔ سواد ہی تاں آندا ہے نا، جیہڑی تہاڈی منن والی اوہ تسی نہیں من لینی ہے نا۔ سواد تاں ہے کہ نہیں منن والی، دھکا ہوندا ہے پیا۔ آکھو ٹھیک ہے جناب۔ انگلینڈ توں بھائی پئے کہندے جی فی امان اللہ۔ میں وی جی ایہہ کہن لگا، میں لیٹ ہو گیا، اگے وی مڑے باہر کھڑے نیں۔ ندی کنارے بلبل بیٹھی تے پہن سنہری جوڑا، زندگی رہی تے فیر ملاں گے، دل نہیں کرنا تھوڑا۔ سوہنے رب دے حوالے جناب، اللہ تعالیٰ جناب تہانوں اپنے حفظ و امان چ رکھے تے دعاواں چ یاد رکھیا جے۔ انشاءاللہ اگلے جمعرات نوں میں ایتھے ہی ہوواں گا، اس توں بعد فیر پاکستان جانا ہے۔ تے فیر جناب کوشش کراں گے پاکستان توں جناب تہاڈے نال فیر گپ شپ لائیے، پاکستان دیاں کوئی نویاں نویاں تہانوں گلاں سنائیے۔ ٹھیک ہے جی، اللہ حافظ۔